بازاراں ربیع الاول ہیگی، اج کوئی شے نہیں آپاں آپدے گھرے پکانی۔ اگر تیرا پیو پیسے لون گیا اے، ڈھیک جاندے نیں، گھر وچ شے کوئی نہیں۔ کوئی شے لیاؤسی تے کوئی پکانی۔ اج اللہ دا نیک دن۔ پتر، لیاؤسی تے پکاساں۔ پتر، اج 12 ربیع الاول اے، تیرا ابو آ جاندا کتوں لے کے تے آپاں نا مڑ کوئی شے پکا کے نا تے آپاں ونڈ لئی۔ امی آ، ایہہ تاں تہانوں پتہ ہیگا، وڈے بندے جے تسی، تے اج اپنا حضور پاک پیدا ہویا۔ میں چودھری پیسے دتے نیں کہ نہیں دتے؟ آ مینوں لگدا آندا پیا، پچھ لینا۔ چودھری پیسے دتے نیں کہ کوئی نہیں؟ تے چودھری پیسے دتے نیں کہ کوئی نہیں؟ اینا پریشان کیوں ہوئے دا؟ ابو، کی گل اے؟ کسے چودھری پیسے دتے نیں کہ کوئی نہیں؟ پریشان بیٹھا۔ کی چودھری آکھیا؟ کوئی مینوں تاں دس، توں تاں متھا پھڑ کے بہہ رہیا۔ چودھری صاحب ایہہ کہندا اج نہیں نے پیسے، صبح لے لئیں۔ تو کل اج نہ دیوے تے کل اسی کی کرنے؟ ساڈے نکے نکے بال نیں، اسی کوئی نہیں شے ونڈنی ونڈنی، یا ایہناں نوں اسی کوئی نہیں دینا اے۔ چودھری نہیں نا پیسے دیندا، تاں آپاں ایتھے نہیں رہنا۔ میں کوئی ویکھنا یار بیلی، کوئی سجن، کوئی حساب لانے۔ آپاں چلیے چاند بھائی کے گھرے، ٹھیک ہے نا؟ اوہناں نوں پچھ دس کے آئیے، اوہناں نے اج کی پکایا۔ آپاں تے ویہلے ہیگے آں، ٹھیک ہے نا؟ ساری دیہاڑی آپاں جلسے وچ رہے ہیگے آں، تے اوتھوں آپاں تے کھا پی لیا، تے چاند کا پتہ نہیں کی حساب، اوہناں نے کچھ پکایا، کھادا پیتا نہیں۔ آ جا چلیے تیری پھپھو کے گھرے، آ جا۔ یار، اگے جلدی ٹریا۔ بس چلدے پئے یار۔ تینوں ٹریا چل یار۔ بس چلدے، پہنچدے پئے ہنے۔ السلام علیکم جی۔ السلام علیکم۔ اور باجی، کی حال ہے؟ کیویں پریشان بیٹھے جے؟ اج 12 ربیع الاول دا دن ہے تے تسی پریشان بیٹھے جے، خیر تے ہے؟ یار، اج جیندے کول کرنا نا کم، اوندے کول گیا منگے نے پیسے، او کہندا اج نہیں، صبح لے لے۔ تے اج پریشان نہیں ہونا تے مڑ کی ہونا؟ کی خیال ہے، آپاں فیر کسے بندے نوں ٹکریے ٹکریے یا کوئی اللہ دا پیارا اپنے ولے آ جاوے، کوئی آپاں نوں خرچہ پٹھا دے جاوے آ کے، اوہی نا۔ ایویں۔ ہور تاں لے نہیں، گھر بیٹھے تے اپنا کوئی کم نہیں بننے گا۔ ایویں۔ آپاں ایویں کریے فیر، چودھری رتن کول تے میڈم کینیڈا کول آپاں چلیے۔ ٹھیک ہے نا؟ بندے اچھے نیں او، اور اپنی بی بی، پیسے دے، میں شے کھاون جانی۔ میرے سوہنا بھرا، کوئی گل نہیں، پیسے تیرے تے سوہنے نیں، توں جو مرضی کھا۔ آ وال وول سیٹ کرا کے آ شاکیا، توں بڑا ہی خراب ہو گیا ایں۔ کنے پیسے چاہیدے نیں تینوں؟ بی بی، 500 روپیہ چاہیے۔ 500 روپیہ، بس اینی گل ہے؟ بس۔ A few inches later. مزیرے آ رہا۔ ہاں جی میڈم جی، آیا۔ جی چودھرانی جی۔ کی کردا رہیا؟ جی، آہ گوہا کوڑا کردا رہیا۔ وہ کیا ہوتا ہے؟ چودھرانی جی، میں مجھیں دا واش روم صاف کردا رہیا۔ اچھا اچھا، ہن مینوں سمجھ آ گئی۔ چل چل جا، ٹھیک ہے، کچرا کچرا اٹھا لے سارا۔ ٹھیک ہے چودھرانی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ میڈم جی، 12 ربیع الاول دی مبارک ہووے۔ خیر مبارک۔ میڈم جی، میرا بھائی ہے، سانوں کچھ پیسے چاہیدے۔ گھرے کوئی نذر نیاز بنانا سی، کھانا کھونا بنانا سی۔ کتھوں دئیے تینوں پیسے؟ ساڈے کول کتھوں آ گئے پیسے؟ ایتھے پیسے ہیگے؟ جاؤ کوئی کم کم کرو، نوجوان جے، گبھرو جے، کر کے کوئی کماؤ تے کھاؤ۔ اسی کتھوں دئیے تینوں پیسے؟ میڈم جی، اسی بڑی آس تے امید لے کے تہاڈے کول آئے سیگے۔ سردے سراں دے بندے، 1000-1500 دی گل کوئی نہیں، دے دیندے، اسی بچے لئی کوئی کھانا کھونا بنا لیندے۔ کہاں سے لاؤں پیسے؟ یہاں پر نہیں ہے پیسے، جاؤ۔ آ جاتے منہ اٹھا کے، جاؤ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کوئی کم بنیا نہیں؟ کوئی نہیں بابا جی، اوہنے تے نا آپاں گتی دے کے تے سانوں گھل دتا سی۔ آہندی جاؤ، کوئی اس چودھرانی تہانوں کی دینا ہا؟ ہاں، کدے او مجھی کن کھل نہیں منگائے تے تہانوں اس کی دینا ہا؟ یار، توں مڑ ایہناں نال نوکری کیوں پیا کرنا دی ساری دیہاڑی انہاں دے؟ میں چوری باہو انہاں دا دودھ ویچ لینا، تاں سرکار چلائی ونا۔ ایویں نہیں میں ایتھے ڈیرے تے چنگا کم کیتا۔ نہیں یار، ہاں۔ بھائی نے من تے گھلیا جا۔ بچے بھکھے نکے نکے، انہاں دے گیا تے رونا رونا۔ چنگے جٹ زمیندار لوک نے، نال ساڈے غریب چنگے ہیگے۔ آ ریڑھی اس لا کے دتی ہوئی ہے پٹھیاں واسطے، لامے جا کے گیڑا لا لینا۔ اچھا۔ نہ باؤ۔ ہن کی کرنا چاہیدا فیر؟ ہیگا بندہ نظر چ ساڈی ہیلپ کرن والا؟ یار، بندہ تے اک ہے سلیم سیانا، اوندا ناں ہے۔ غریباں تے بڑا ہتھ رکھدا۔ فیر اوندے کول جائیے ہن؟ ہاں۔ چلو ٹھیک ہے فیر۔ اونوں آہنے آں، تہانوں کوئی شے دیسی چا۔ چلو چنگا فیر۔ نہ ٹیندا بھرا۔ چلو چنگا، سلیم سیانے لے جائیے۔ ہاں، سلیم سیانا ہے۔ چنگا مڑ، اللہ حافظ۔ نال جاواں کہ نہیں؟ نہیں، نہیں، کوئی نہیں، جے تیری لوڑ پئی تے تینوں اسی لا لیساں، ٹھیک ہے؟ چلو، مہربانی۔ ہاں، چنگا۔ چنگا۔ اللہ دے حوالے۔ چل آ یار، آپاں ہن سلیم سیانے نوں چل باہر۔ السلام علیکم میرا بھرا امینا۔ او کدے جاندا پیا؟ خیر ہے، کدے لگے ودے نے؟ تینوں ہی بھالدے پھردے آں باؤ۔ مینوں بھالدے ودے؟ خیر ہیگی آئی؟ بس خیر ہی ہے۔ ہور باؤ، کی حال؟ شکر اللہ دا بھین۔ نالے یار، توں اک گل تاں دسو، تہاڈے منہ تے اداسی بڑی نظر آ رہی، خیر ہے؟ اداسی کی کریے یار، نہ گھرے پکاون نوں رنھن نوں، بیلی وی ویہلا بھرا میرا ہیگا، میں وی ویہلا ہیگا، گھروں بچے نکے نکے بھکھے بیٹھے نے۔ اج یار، او گل تہاڈی ٹھیک ہیگی ہے، 12 ربیع الاول دا دن، نیک دن ہے۔ کی گل کی ہے، اتنی پریشانی کی؟ گھرے کوئی چیز ہی کوئی نہیں؟ اسی میڈم کینیڈا والی ولے وی گئے آں۔ اچھا۔ چوہدری رتن آیا کوئی نہیں۔ اچھا۔ اتوں میڈم کینیڈا بیٹھی ہوئی نے، لاہ پا کے ہتھیں دتی تے اینوں ٹوریا تے اوندا ملازم ٹکریا گا۔ اوہنے آکھیا، تسی اوہنوں ٹکرو، تیرے لے آندے تے تینوں اللہ تعالیٰ نے سانوں اتھے ملا۔ اچھا، ہن میرے لائق کی ہے، مینوں دسو۔ باؤ، ساڈی کوئی ہیلپ شیلپ کر یار، کوئی پیسے یار چاہیدے نے۔ ہیلپ کرنا تہاڈی سارا کجھ۔ پہلی گل تے ایہہ ہے بھئی ڈاڈھے کیہڑے کم آندے نے غریباں دے؟ بس ڈاڈھے تے آہندے نے بھئی اسی انہاں دے گھر جیہڑی روٹی ہیگی او وی کھوہ لویے، تے تسی ڈاڈھیاں دے بوہیاں تے لگے ودے نے۔ اوئے غریب دے ہمیشہ غریب ہی کم آندا ہے۔ اور ساڈے نبی پاک دا فرمان ہیگا، کم آسی نا اج، تے قیامت حشر والے دن وی بخشش ہوسی، تے ایہہ جہان ہی بخشش ہوسی۔ تے لیکن تسی اج توں بعد کسے دا دروازہ نہیں تکنا، او سوہنے رب کول منگو، جیہڑا تہانوں دیون والا ہے۔ ہیں، تسی لگے ودے نے لوکاں دے دروازیاں تے۔ سانوں اوندے در تے جانا چاہیدا، سانوں مسجد چ چلا جانا چاہیدا۔ انہاں نوں کوئی 1000، 1500 دینے چا۔ اے لے یار، 1000 روپے لا لو۔ میری طرفوں سرکار دا صدقہ نے۔ چلو، خوش رہ یار، اللہ تینوں بہت زیادہ دے، بہت زیادہ دے، ٹھیک ہے۔ اللہ تینوں خوش رکھے، اللہ تینوں خوشیاں دی حیاتی دے، سلیم سیانیا۔ چلو ٹھیک ہے، ہن جاؤ تے حق دعا کر لے یار، جنے کی غریب ہیگے نے۔ ٹھیک ہے۔ اور بھائیو، چنگا وے۔ اللہ حافظ۔